حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب، حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب، علماء اہل سنت، علماء اہل سنت، علماء اہل سنت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ غوثیہ۔ بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ۔ صلو علیہ وآلہ بلا تاخیر۔ جناب حضرت عمران محمد عمران آسی صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ اپنے روحانی، وجدانی اور نورانی بیان سے ہمارے قلوب کو منور فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ علماء اہل سنت، علماء اہل سنت، حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز سے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز سے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت مخدوم اہل سنت جناب بابا جی مصطفیٰ جمال شکوری صاحب دامت برکاتہم العالیہ، محترم المقام جناب حاجی نعیم سلطان صاحب، انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم اہل علم حضرات، نعت خانہ نشیر لسان بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین و سامعات، اجداء فقیدہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذکر مصطفیٰ تنظیم حبیب کالونی بورے والا دے زیر اہتمام انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزار ہوں تمام منتظمین محفل دا، ذکر مصطفیٰ تنظیم دے تمام اراکین دا، جنہاں نے اس قدر حسین و جمیل محفل پاک دا اہتمام فرمایا۔ منوں اور آپ باب نو اللہ دے حبیب کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی اچھ تشریف لکے آئے، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ بھئی ایک دو ضروری گل میں آپ احباب نہ لرد کرنا چاہنا تقریب تو پہلے۔ سب تو پہلی بات ہے جناب نقیب صاحب میرے بڑے محترم و محترم نے آپ نے ایک جملہ بولے کہ حضور نے فرمایا کہ میری امت علماء بنی اسرائیل دے انبیاء دی طرح نے، ادھے کوئی شک نہیں، حضور نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، مگر انہوں نے محبت ایک جملہ بولے کہ جنہیں انبیاء دی زیارت کرنی ہوئے وہ آسی صاحب دی، نہیں بالکل بھی غلط جملہ ہے۔ تو میں معذرت چاہنا بھائی یہ جملہ واپس لے دینے، تو میں بھی معذرت چاہنا کہ انہوں کو جملہ تھوڑا لغزش ہو گئی زبان ہے تو انہوں کو بولیا گیا ہے، بالکل ایسا بھی نہیں ہے۔ میں علماء دا خادمہ اور میں علماء دا جوڑے درست کرنے والا اہل سنت و جماعت دا خادمہ، اور انبیاء کرام علیہ السلام ورگا کائنات کوئی بھی نہیں ہو سکتا، کوئی بھی نہیں، ٹھیک ہے جی۔ انبیاء کرام دا مرتبہ وراء الورائے، وہ اللہ کریم دے چنیدہ بندے نے، انہاں ورگا کائنات کوئی ہو سکتا ہی نہیں، ٹھیک ہے جی۔ اور نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم اپنی جگہ، میں علماء دا خادمہ انہوں کو لغزش ہوگی زبان تو جملہ بولیا گیا۔ میری کوئی قدر تے اوقات پوچھے تے میری قدر نہیں ہے، بس کہ خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں، میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیاں۔ دوسری اہم بات یہ انتظام بڑا خوبصورت ہے، انتہائی خوبصورت ذوق نال بزم ذکر مصطفیٰ نے اے تنظیم نے محفل اہتمام کیتا، مگر رات 2 بج گئے نے، ہن تقریر دا ٹائم نہیں ہے، رات 2 بجے نہ تقریر ہوندی ہے تے نہ سنی جاندی ہے۔ تسی دور دراز دے سفر کر کے تشریف لے کے آئے ہو، میں تقریباً 10 بجے بورے والا پہنچ گیا سا اور رات 2 بجے میں ٹائم دیتا جا رہے ہیں، ہاذا ظلم عظیم۔ تو بہرحال ہو گیا، ان اتنا وقت نہیں کہ میں لمبی چوڑی تقریر کراں، تو سونا ہے تے میں سیالکوٹ واپس جانا کوئی 8 گھنٹے دا سفر کر کے، تو میں انتہائی مختصر طریقے نہ صرف 15 منٹ میں توڑے لینے نے بھائی۔ حکم میں بھی کہ حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت گفتگو کرو، تو میں 15 منٹ حضور سیدہ زہرا پاک دی سیرت طیبہ دی گفتگو جڑی میرے اور تہاڈی سیرت واسطے بڑی ضروری ہے وہ عرض کر کے پھر اجازت چاہواں گا۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی، نبی قل فرما دیو لِأَزْوَاجِک اپنی بیویاں نو وَبَنَاتِک اور اپنی بیٹیاں نو وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ اور اپنی ایمان والے دیاں عورتاں نو یدنین علیہن من جلابیبہن کہ اپنے چہریاں تے اپنی چادر دا کونا دے لیا کرو۔ یہ او آیت مبارک ہے کہ جس آیت مبارکہ دے نزول دے بعد عورتاں واسطے پردہ لازم ہو گیا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا محبوب تسی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو فرما دیو۔ بعد لوگ کہندے کہ نبی کریم علیہ السلام دی بس ایک ہی بیٹی سی حضرت سیدہ زہرا پاک، مگر قرآن مجید میں اس آیت تو ظاہر ہو رہی ہے کہ اللہ فرما رہے قل لِأَزْوَاجِک اے بھی جمع دا سی گئے وَبَنَاتِک اے بھی جمع دا سی گئے۔
ارشاد فرمایا کہ نبی تسی فرما دیو اپنی بیویاں تے اپنی بیٹیاں نو ہو سکتا سی کوئی اعتراض کردہ کہ امت دیاں ساریاں خواتین نبی دیاں بیٹیاں نے اللہ کریم نے ایک جمع دا سیگا اس واسطے ارشاد فرمایا کہ امت دیاں جتنیاں بیٹیاں بھی مصطفیٰ دیاں بیٹیاں نے اللہ کریم نے اگر ارشاد فرمایا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ اور مومنہ دیاں عورتوں بھی فرما دیو پتہ چل گیا کہ اللہ کریم دے اس آیت مبارک رب تعالیٰ نے دس دیتا کہ نبی دیاں 4 بیٹیاں نے اور اہل علم حضرات جانتے ہیں کہ عربی دے اندر جمع دا سیگا 2 تو زیادہ تے بولیا جاندہ ہے اردو دے اندر واحد اور جمع ہوندہ ہے مگر عربی دے اندر واحد تسنیہ پھر جمع ہوندہ ہے اردو دے اندر واحد اور جمع ہوندہ ہے مگر عربی دے اندر جمع 2 تو بعد شروع ہوندی ہے پتہ چل گیا کہ نبی دیاں بیٹیاں 2 تو زیادہ نے اہل سنت و جماعت عقیدہ سب تو پہلے اتھے ثابت ہو گیا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ کہہ کے رب تعالیٰ نے دسیا کہ ایمان والیاں عورتاں ہیں تے مصطفیٰ دیاں بیٹیاں مگر انہاں دا ذکر اللہ کریم نے علیحدہ فرما دیتا تاکہ کوئی اعتراض نہ کرے آج اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی 4 بیٹیاں جو حضور دی سب تو چھوٹی بیٹی راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ میرے نبی دے بیڑے دی رونق حسنین دی امی جان نور چشم رحمت للعالمین شہزادی کونین مخدومہ امت مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا تو تھوڑا ذکر کریے اللہ کریم نے قرآن مجید جدو مصطفیٰ علیہ السلام دی اہل بیت اطہار تے حضور دی پاکیزہ گھرانے دا ذکر فرمایا نا اب پڑھا قرآن بھائی 2 عمرے دے ٹکٹ نے کتنے بھائی پھر بولیا جی سارے کتنے عمرے دے ٹکٹ 2 میں دعا کرنا پیر صاحب قبلہ آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے 2 عمرے دے ٹکٹ ہو دے نکل آؤں اچھا جڑا ہاتھ چوکے بولے بھائی یہ یاد رکھیو عمرے دا ٹکٹ تے بہانہ ہوندہ ہے اس ماہی دی مرضی ہوندی ہے کسی نو اوتھے بلا کے دیندہ جے تے کسی نو گھر آ کے دے جاندہ جے ہن میں دعا کرنا یا اللہ ہاتھ چکے جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آ جاوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما ہن کام ایتھے کی رکھیا جی بھائی میں محفل والے نو ہاتھ جوڑ کے کمرے چ گزارش کر کے آیا کہ آ ویکھو میرے ہاتھاں مال تے مہربانی اگلے سال ہی کوئی نعت خاں رکھیا جے تے خطیبہ نو بھی سانو بھی کدے 12 بجے تو پہلے ٹائم دے دیا کرو تہاڈی مہربانی زندگی جاگ دیا گزر گئی بڈھے ہو چلے ہاں سانو بھی کدے 12 بجے تو پہلے کوشش کریا کرو 12-1 بجے دعا ہو جائے تے تہاڈا کی جاندا ہے کوشش کرو کہ محافل کرامن والے دوست میں محبت نہ کر رہے ہیں جتنی جلدی محفل دا اختتام کر دیا کرو تاکہ لوگ صبح فجر دی نماز بھی پڑھ سکن عشاء بھی با جماعت پڑھ سکن صبح اٹھ کے اپنے دنیا داری دے کام کاج بھی کر سکیا کرن کوشش کرو ہن محفل نو مختصر کر لو جتنے کم از کم نعت خان تشریف لیا سکن مہربانی ہے پورا ٹرک تسی نعت خانہ دا لے آوندے ہو بھگتنی خطیبہ نو پیندی ہے کہ سب تو آخر تک ٹائم مینوں ملدا ہے تے مہربانی فرمایا کرو یا مینوں بھی کدے 11 بجے تو ٹائم پہلے دے دیا کرو ساری رات بے شک نعت خانی سنیا کرو مینوں کوئی اعتراض نہیں ہن تسی سبحان اللہ بولو تے میں قرآن پڑھاں بھائی مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں ویسے 2 عمرے دے ٹکٹاں دا لنگر ہے پر جیڑا لنگر گھروں کھا کے آیا وہ بھی بولے تے جدی ماں نے دسیا پترا تو پلے محمد دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ کریم نے رضا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پروردگار نے فرمایا کملی والے آؤ میں تیری اولاد نو میں پاک کرا میرا ارادہ بل گیا عرض کی تھی اللہ ارادے تے اسی بھی کرنے آئے اللہ فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن
یکون پروردگار نے فرمایا دنیا وال تہاڈے ارادے ٹٹ جاندے نے اللہ دے ارادے نہیں ٹٹ دے اللہ نے فرمایا میرا ارادہ ہے نبی دے گھر والوں نوں پاک کر دیواں نوجوان بورے والا دے رہنے وال ہر نمازی نو حکم ہے اے نمازی خبردار پلیتی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم ہے خبردار اے حج کرنے والے پلیتی دے قریب نہ جاویں ہر ایمان والے نو حکم ہے ایمان والے کدھر پلیتی دے قریب نہ جاویں پر پلیتی نو حکم ہے محمدی آل دے قریب نہ جاویں ہوں تو سبحان اللہ بن رہی ہے بھائی بابا جی نے وہ نعرہ فیصلہ لگوا دیتا ہے ذوق بھی تھوڑا زندہ ہو گیا تو خوف بھی تھوڑا دور ہو گیا ماشاءاللہ ہن سنی ماں دا پتر اچا بولی جاؤ سبحان اللہ اس بعد آجی بول کے کہندا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی دی بارگاہ چ بیٹھا ہوں آپ فرماتے ہیں میں جدو بھی نبی نگل کرنا آقا دی بارگاہ چ عرض کرنا فدا قومی وابی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ تو آڈے تو قربان ہو جان ابو بکر جدو بھی نبی دی بارگاہ چ عرض کر دینے اپنی گل کرن تو پہلے ادب نال جملہ بول دینے فدا قومی وابی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ قربان ہو جان حضرت بلال حبشی جدو بھی نبی نال گل کر دے پہلے جملہ بول دے فدا قومی و ابی یا رسول اللہ کملی والی تیرے تو میرے ماں پہ قربان ہو جان ہر صحابی کہندا ماں پہ قربان ہو جان عمر فاروق فرما دے میں نبی دی بارگاہ چ بیٹھا دیکھیا اچانک حسین دی امی پردہ کر کے نبی دی بارگاہ چ آئی نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو گیا پورے والا والے گل تھئی مک جاندی ہے او جتھے نبیاں دا امام اٹھ کے کھلا جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے بیٹی آ کے باپ دے سینے نال لگ گئی نبی نے بیٹی دا متھا چومیا بیٹی نے باپ دا ہاتھ چومیا پتہ نہیں میرے کریم آقا نو بیٹی نہ کنا کو پیار آیا فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا نہیں دیے دارا سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان جتھے کملی والا کہہ دے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان وہ جتھے نبیان حکم ہوئے غدو ابصارکم اکھیاں نیویاں کر لو مصطفیٰ دی بیٹی زہرہ آ رہی ہے تھے انبیان حکم ہوئے نگاہاں نیویاں کر لو اس زہرہ پاک دی مدمت کی بیان کرا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے ام عائشہ صدیقہ تے سیدہ زہرہ پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں
चौधरी दी बेटी होवे ना ते उन्हें नाज होंदा मैं चौधरी दी बेटी हां ते जेड़ी होवे मुहम्मद दी बेटी नाज आया ना ते अम्मा आयशा सिद्दीका नूं सैयदा ज़हरा पाक फरमा लगियां अम्मी जी तुसी किसी भी मुकाम ते पहुंच जाओ तुसी कदे मेरा मुकाबला नहीं कर सकदियां। अम्मा आयशा फरमान लगियां बेटी फातिमा किवें ते सैयदा फरमान लगियां अम्मी जी तुसी किसी भी मुकाम ते पहुंच जाओ फिर भी तुसी मुरीद दी बेटी मैं पीर दी बेटी तुसी गुलाम दी मैं आका दी तुसी मुक्तदी दी मैं इमाम दी तुसी अबू बकर सिद्दीक दी बेटी मैं मुहम्मद रसूल दी बेटी। हुन अम्मा आयशा सिद्दीका भी बड़ियां फकीहा सन आ फरमा लगियां बेटी ज़हरा तेरा मेरा कादा मुकाबला मैं गुलाम दी तू आका दी मैं मुक्तदी दी तू इमाम दी मैं मुरीद दी तू पीर दी मैं उम्मती दी तू नबी दी मैं अबू बकर दी ते तू मुहम्मद दी बेटी तेरा मेरा कादा मुकाबला। पर उंज फातिमा ते दुनिया दियां गल्लां ने ना ते क़यामत दे दिहाड़े लग पता नहीं जाना जदों जन्नत विच तू अली नाल जाना है मैं नबी नाल जाना है तू क़यामत नूं जन्नत च अली नाल जाना है ते मैं नबी नाल जाना है। मौलाना रूम फरमाते ने जदों सैयदा ज़हरा पाक नूं जवाब अम्मा आयशा दिता ना ते सैयदा ज़हरा पाक परेशान हो गईयां ते अखियां झुका लईयां चेहरे ते परेशानी दे आसार आ गए। मौलाना रूम फरमाते ने अम्मा आयशा ने उठ के सैयदा नूं सीने नाल लाया मता जम के फरमान लगियां बेटी ज़हरा इत्थे दुनिया दियां गल्लां ने जिथे तेरा मुकाम है मैं आयशा भी रात नूं सजदे च दुआ करनी आ या अल्लाह मैनू आयशा ना बना दा मुहम्मद दी धी दे सिर दा वाल बना मुहम्मद दी बेटी दे सिर दा वाल बना दे। अल्लाह कौन बयान करे उस अजमत वाली बेटी दी अजमत। साईं सरदार ने ते कलम ही तोड़ के रख देता। फैसलाबाद दा आशिक़ रसूल ते शायर अहले सुन्नत शायर अहले बैत रसूल ने जद रसूलुल्लाह दी बेटी दी अजमत वाल झाती मारी ना ले चला साईं सरदार दी कब्र उते थोड़ा जा हौला बोलो बाहर आवाज ना चली जाए होर हौला बोलो थोड़ा हाथ भी ना चुको थानू नजर ना लग जाए। अच्छा हुण इंज कर ले जेड़े बंदे दा हाथ है और नाल लेके आया अपना ते नाल दे दा हाथ चुक के बोले सुभान अल्लाह और ऊंचा बोलो या अल्लाह जेड़ा जिन्ना ऊंचा बोली उन्नी जल्दी सैयदा ज़हरा पाक दे सदके मदीने टुर जाओ है। सुभान अल्लाह सुभान अल्लाह। रात दे 2 बजे तकरीर सुनाना बड़ा औखा काम होता है पर ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਨਾ ਮੌਲਵੀ दीन ਦੇ ਬਹੁਤੇ ਠੇਕੇਦਾਰ ਨੇ ਅਸੀਂ ਠੇਕੇਦਾਰ ਨਹੀਂ ਅਸੀਂ दीन ਦੇ ਪਹਿਰੇਦਾਰ ਹਾਂ ਤੇ ਪਹਿਰੇਦਾਰ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਜਾਗਤੇ ਰਹੀਓ ਜਾਗਤੇ ਰਹੀਓ ਜਾਗਤੇ ਰਹੀਓ। ਇਸ ਵੇਲੇ ਜਗਾਣਾ ਵੀ ਹੁੰਦਾ ਤੇ ਤਕਰੀਰ ਵੀ ਸੁਣਾਣੀ ਹੁੰਦੀ ਬਾਬਾ ਜੀ। ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਜ ਕੱਲ ਕਹਿੰਦੇ ਨਾ ਇਹ ਮੌਲਵੀ ਬੜੇ ਫਿਤਨਾ ਫੈਲਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਬੜੇ ਇhtਜਾਜ ਤੇ ਧਰਨੇ ਤੇ ਨਵਗੜੀਆਂ ਸਾੜ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਫੁਲਾਂ ਕਰ ਦਿੱਤਾ। ਸੱਚੀ ਦੱਸੋ पहरेदार सवेरे उठ के लोगों को आखे आ बंदा चोर है ते चोर ने ते आखना पहरेदार बड़ा बुरा बंदा पता चलिया पहरेदार नूं वही बंदा बुरा कहंदा जिहड़ा चोर होवे ते ये जिहड़े आंदे ना मौलवी भैड़े इहदा मतलब है अंदरों चोर ने ते मैं चुके पहरेदार हां रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीन दा ठेकेदार नहीं असी पहरेदार हां। इस वास्ते हुण भाई मैं पहरा भी देना ना ते नाले तुहानू जगा के भी रखना ते आखना जागते रहियो जाग देखो ना पहरेदार आखदा जागते रहियो ते पहरेदार नूं बंदा पूछे जे असां ही जागना है ते तैनूं क्यों रखे तो वह कहेगा मैं तुहानू नहीं कह रहा जागते रहियो मैं ते चोरां नूं सुनाना चाहना मैं पिया जागदा जे असी हुजूर दे दीन दी सरहदां ते जागांगे ते दुगन जगा के रखांगे। असी पहरेदार रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीन दे। साईं सरदार ने जदों झाती मारी ना सैयदा ज़हरा पाक दी अदमत वाल साईं सरदार कहंदा दिल मुस्तफा दा चैन ते करार फातिमा के दिल मुस्तफा दा चैन ते करार फातिमा वाली को पूछा गया कमली वालिया बेटी का नाम फातिमा क्यों रखे आज फरमाया फातिमा फातिमा चो निकले आए फातिमा का माना आजाद है मेरी बेटी आप ही तो तख्ती आजाद है जेड़ा इहदे नाल प्यार
بول پڑھیے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ پھر بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ کہ او نبی دی بیٹی ادارہ ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصطفی پاکستان علامہ اقبال نے فرمایا نبی دی بیٹی زارا جنیاں تیریاں سانانے یہ کدے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیں دیا لوگ کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا تیری قبر دا طواف کرا پر کی کرا تیرے بابا دی شریکت دیاں بیڑیاں میرے پیرا میں تھی جوانو ماما بہنہ تشریف فرمانے بیٹی تشریف فرما تسی بھی اپنی ماما تے بہنہ تے بیٹیاں واسطے میرا ایک پیغام سید ہزارہ پاک دے حوالے نہ لے جاؤ نبی کریم علیہ السلام ایک دن صحابہ دے اجتماع جو بیٹھ کے فرما صحابہ دسو عورت واسطے سارے تو چنگی گل کیڑی ہے یاد رکھیں نوجوانوں پڑھے لکھے احباب تشریف فرماؤ سوال کرنا بے علمی دی دلیل نہیں ہوتا بچہ تو ہاڑا گھر آکے آکھے میں کل سکول نہیں جانا تو اسی پوچھو بیٹا کیوں تے بچہ آکھے کہ ٹیچر تے منو پوچھ دیئے دو تے دو کنے ہوندے نہیں انہوں تے ہوندہ ہی کچھ نہیں یاد رکھیے گا کدے کدے استاد شاگرد نو سمجھامل لی بھی سوال کر دے قرآن مجید اللہ کریم نے فرمایا وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ اللہ فرمایا موسیٰ تیرے ہاتھے چکی ہے اللہ نے نہیں سی پتا موسیٰ دے ہاتھے چ ڈنڈا ہے پتہ چل گیا کہ سوال بے علمی دی دلیل نہیں ہوتا سکھاوان دا یہ بھی طریقہ ہوتا ہے کہ شاگرد سوال کرے استاد جواب دے وے کدے یہ بھی سکھاوان دا طریقہ ہوتا ہے استاد سوال کرے تے شاگرد جواب دے وے بیٹھ جاؤ بھائی تشریف رکھو ادھر آ جاؤ نبی کریم علیہ السلام نے سوال فرمایا صحابہ دوسو عورت علیہ سارے تو چنگی گل کیڑی کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی محفل چ بیٹھے فرماتے نے مینوں خیال آیا ہووے نا تے نبی دی بیٹی کو پوچھ کے آواں تسی سبحان اللہ گھر جا کے بولیا جے کیونکہ علی نو پتا سی جدو سوال محمد ہوئے تے جواب فاطمہ ہو جائے حضرت جی مولا علی ٹورے ٹورے اپنے گھر آئے تے گھر کیڑا دور ہے نبی دے تے سید کائنات دے بیڑے دے وچ ایک کوئی دیوار ہے وہ دیوار بھی نبی تو برداشت نہیں میرے نبی نے کھڑکی دیوار چ کھول کے رکھی ہے سارا دن کھڑکی وچ بیٹی نو ٹردا پھردا ویکھ دے مولا علی گھر آئے تھے آکے فرمان لگے زہرہ جلدی جلدی تیرے بابا نے سوال کیتا جواب دیویں حضور فرما رہے نے عورت علی سارے تو چنگی گل کیڑی ہے سیدہ زہرہ پاک نے برجستہ جواب دیتا سوچیا ہی نہیں فرمان لگی حضور اور کیڑی چنگی گل ہے عورت علی سارے تو چنگی گل ہے کہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد کونوں نہ ویکھے جواب سن کے تے مولا علی حضور دی محفل وچ ہاتھ کھڑا کیتا اے جی میں جواب دیواں مسکرا کے میرے تے تیرے حبیب نے ویکھ کے فرمایا علی بولنا مولا علی عرض کر دے کملی والے عورت لی چنگی گل ہے وے او غیر ہمارا مرد نو نہ ویکھے غیر ہمارا مردی انہوں نہ ویکھے میرے آقا نے مسکرا کے فرمایا صحابہ علی دا جواب تے ٹھیک ہے پر لفظاں چ مینوں فاطمہ دی خوشبو پئی اوندی جواب اگر کو
دے سکتا تے محمد دی بیٹی دے سکتی ہے. سیدہ زہرا پاک دی سیرت سن کے ٹر کے نعرے مار کے سبحان اللہ کہہ کے نہیں جانا. اپنی بیٹیاں واسطے مصطفیٰ دی بیٹی دا اسوہ بھی لے کے جاؤ. آج سویرے بیٹی اٹھ دی ہے نا کہ ماں نو کہہ دیا میں رات ایک فلم دیکھی تے او دے چ ماڈل نے اداکارہ نے اس طرح دا سوٹ پہنیا تے امی میں بھی اوویں دا سوٹ سلانا ہے. اج بیٹی کہندی ہے کہ امی جی اس طرح دی فلاں ماڈل نے جُتی پہنی میں بھی بازار وچ اونج دی لینی ہے. اے اسلام دی بیٹی تو مصطفیٰ دی دھی ہے. تو اے تے ویکھنی ہے کہ فلاں ماڈل نے سوٹ کیویں دا پہنیا کدے کدے اے بھی ویکھیا کر محمد دی بیٹی دی رات کیویں گزردی رہی ہے. ساری زندگی دی رات اپنی مرضی دی گزاریاں کہ ایک رات محمد دی بیٹی دی مرضی دی بھی گزار. امام حسن فرماتے نے میں بچپن چ ویکھیا کہ میری ماں زہرا عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دیے تو صبح فجر دی اذان ہوندی نگاہ اٹھا کے کہہ دیا نے ربا رات ایڈی چھوٹی ہے جتے فاطمہ دا ایک سجدہ پورا نہیں ہویا. تو عرض کر دیا یا اللہ کو رات لمبی جی بنا فاطمہ رج کے تیری عبادت کر لوے. تے مدینے دیاں عورتاں آ کے کہہ دیا نے زہرا ایڈیاں لمبیاں راتاں ایک سجدے چ کیویں گزار لے دیو. تے فرما دیا راتاں لمبیاں کدوں نے اجے تے ایکو باری سبحان اللہ پڑھیا تے رات مک گئی. فرما دیا میرا تے جی کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں وہ ساری رات ہی کو سجدے چ گزار دے ہوں. اسی ذوق عبادت اس فاطمہ نے اپنے بابا تے اپنی ماں نو ویکھیا سی نا کہ بابا ساری رات اینا جاگ دینے کے پیراں چ سوجن ہو جاندی ہے. تے اما شاپا فرما دیا نے کملی والیا تیرے صدقے کونین بخشے جانے نے تو کیوں جاگنا ہے. تے حضور فرماتے ہیں عاشا افلا اکون عبدا شکورا میں اس مالک دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا ہے. اس بیٹی نے اپنی ماں نو سجدے کرتا دیکھیا سی اپنے بابا نو دیکھیا سی. تے اما عائشہ صدیقہ فرما دیا فاطمہ تے ہے ہی اپنے بابا ورگی او دا چہرہ بابا ورگا. فرما دیا فاطمہ ٹر دیئے تے انج لگدا جویں چال محمد دی. فرما دیا اٹھ دیئے تے ادا محمد دی کھان دیئے تے ادا محمد دی بول دیئے تے آواز محمد دی. اماشا فرما دیا نے فاطمہ تو ود کے میں محمد ورگا کائنات وکھے کو نہیں او ہے ہی محمد ورگی مثل پیغمبر ہما اتوار او گفتار او کردار او رفتار او دی ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی. نوجوانوں علامہ شفوری نے لکھیا علامہ معین الدین کاشفی ملا بھی لکھ دن کونین والی صلی اللہ علیہ وسلم تے ایک دن آیت پاک نازل ہوئی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. جدو آیت پاک نازل ہوئی نا تے آیت دا مفہوم ایسی کہ قیامت نو سارے نپل سے راتو گزرنا پوے گا. بال نالو باریک تے تلوار نالو تیز بلیٹ نالو بھی تیز پل قیامت نو دوزخ دے اوپر رکھیا جاوے گا تے سارے نیک تے بدکار تے کافر تے مومن و حکم ہوئے گا اس پل تو گزرو. گناہگار کٹ کٹ کے دوزخ گردے ہونگے تے اہل ایمان اکھ چپکن دی دیر تک پار کر کے جنت چ جاندے ہونگے. جدو آیت آئی نا تے میرے آقا نو تے پہلے ہی اپنی گناہگار امت دی یاد سون نہیں دے دی. آیت آئی تے میرے آقا کئی گناہ زیادہ بے چین ہو گئے صبح بھی رونا تے رات بھی میرے نبی رونا شروع کر دیتا. تے عرض کرتے ہیں یا اللہ میری امت گناہاں دیا پنڈا اٹھا کے پل سے رات تو کیویں گزرے گی. سرکار دن تے رات رو رہے سرکار نو ہن مسجد نبی تے مدینے چ چین نہ آیا. نبی کریم ایک دن روندے روندے مدینہ تے یبا تو باہر نکلے تے جنگل تو پہاڑ دے وچوں غار چ چلے گئے. سجدے چ سر رکھیا تے رو رو کے رب حبلی امتی دی دعاواں کر رہے. میرے آقا روئی جا رہے. نوجوان ادھر مدینے ایک دن گزریا دوسرا دن گزریا تیسرا دن گزریا صحابہ کے بعد نو سرکار نظر ہی نہیں آ رہے. وہ صحابہ جنہیں ہر ویلے مصطفیٰ دے چہرے دی دید کرنے والے 5 وقت با جماعت نماز رسول عربی دے پیچھے پڑھنے والے. اج 3 دن گزرے نا کملی والے نظر ہی آئے سرکار نظر ہی نہ آئے تے صحابہ دے تے دل دی دنیا ہی اجڑ گئی. مدینہ دیاں گلیاں سوجیاں ہو گئیاں. صحابہ کٹھے ہو کے مسجد نبی چ بیٹھ کے رو رہے ایک دوسرے دے سینے لگ کے رو رہے. کوئی دیوار نہ ٹیک لگا کے رو رہے. کوئی نبی دے منبر وال ویکھ کے روئی جاندا ہے. کسی نو کوئی خبر نہیں سرکار کتھے گئے نے. سارے صحابہ مصطفیٰ دی یاد وچ روئی جا رہے. پتہ
کسی نو خبر نہیں کہ کملی والے کتھے گئے نے ادھر سرکار غار وچ روئی جا رہے گرامی قدر حضرات عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے تو بیلی تے اے سب جگہ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بیسا اس کی کئی حویلی حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں نے خیال آیا میں اپنے آقا نو ڈھونڈ کے لے کے آوا ابو ہریرہ فرماتے ہیں میں روندا روندا مدینہ دیاں گلیاں چوں نکلے آؤ فرماتے ہیں میں جنگل دے اندر آیا آوازاں مارتے ہیں کملی والے آؤ کملی والے آؤ کدھروں میرے آقا دی آواز نہیں آ رہی ابو ہریرہ فرماتے ہیں میں ویکھے آؤ ایک آجڑی بکریاں پہ چار دائے او دے قریب آگے فرمان لگی آجڑیاں کدھر میرا نبی ویکھے آئی آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے دس تیرا نبی کی میں دائے فرمایا میرا نبی ہوئے جیڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے اتے نبیوں دا بھی نبی ہے آجڑی کہن لگا میں تیرا نبی نہیں ویکھے آئے دس تیرا نبی ہے کی میں دائے فرمان لگے کی دسائے اتے ورگا ہے ہی کوئی نہیں اتے ورگا رب دوجہ بنایا ہی کوئی نہیں کہ میں دسا میرا نبی کدے ورگا ہے آدم چیزی دی زبان چیا کھاؤ کہ رو کے فرمان لگے تو میرا محبوب ندیٹھا جنو ویخ کے چن شرمان وے ابھی ربی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے بجلی دردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے دیو پاوے ہاتھ کھلا بچ ہاتھ کھلا بچ رل جاوے دیو کھولے پل زلفاں دے راہی راہ بھول جاوے توبہ دا حسن مہیدہ کی چھال نہ چھلی جاؤ بے آزم دا سونا ماہی سانو کدرے نظر نیا آجڑی کہن لگایا نبالیا میں تیرا نبی نہیں ویکھے آؤ حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے اچانک آجڑی نے آواز ماری کہن لگا جان والیا ادھر آ میں تیرا نبی تے نہیں ویکھے آؤ پر اج تیاں دل گزرے میں بڑا عجیب منظر پیا ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے اور سامنے پہاڑ دی غار ہے ادھرو کسے دے رون دی آوازاں ایوندیاں نے میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے ابو ہریرہ فرمان لگے غار جو آوازاں کھی اوندیاں کہن لگا آوازاں ایوندیاں نے امتی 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 ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمان لگی اجڑیا اوتے میرا نبی ہے جڑا امت دے غم وچ روئی جا رہا ابو ہریرہ دوڑ کے غار دے اندر آئے دیکھ
ویکھیا میرے نبی سجدے چ روئی جا رہے حضور دے اتھرواں دے نال جنگ ساری غار دی مٹی ترے ہو گئی ابو ہریرہ نے جفا مارے عرض کی تھی اٹھ سونیا مدینہ سنجائے ہو گیا ہوئی غلامہ دے کلیجے پھٹ جان گئے اٹھ سونیا مدینے چلنے آئے میرے نبی زاروں کی داروں دے جا رہے ابو ہریرہ دوڑ دے مدینے دیا گلیاں وچ آئے فرمان لگے لوگوں دوڑو کملی والا غار چ پیاروں دا جے سارے مدینے والے دیا دوڑاں لگی گئی حضرت صدیق اکبر نے آ کے جب مارے عرض کی تھی اٹھ سونیا تیرا صدیق آئی اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا کملی والے روینا سونیا میں تیرے تو قربان ہو جاواں مینوں دس تیرا ابو بکر رو لیندا ہے نبی کریم روندے جا رہے حضرت عمر نے جب مارے عرض کی تھی اٹھ سونیا عمر آیا ہی مینوں دس کملی والے میں رو لینا نبی کریم روندے جا رہے مدینے والے دی چیخ نکل گئی کسے نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے کے آؤ جنوں ویکھ کے نبی نو چین آ جاندا ہے کو نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے کے آؤ حضرت سلمان فارسی روندے مدینہ طیبہ آیا عرض کردے نے سیدہ جلدی آیا جے نبی کریم غار چ روندے نے مدینے دی آیا عورتاں دے جھرمٹ دے اندر سیدہ رودیاں گھر وچوں نکلیاں سلمان فارسی فرماتے نے میرا کلیجہ پھٹ چلے آ نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے ہوئے نہیں نبی دی بیٹی پردہ کر کے غار چ آئی آکے اپنے بابا نو جفا مارے عرض کر دیا بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سنی میرے آقا نے اٹھ کے بیٹی نو سینے دے نال لایا عرض کی تھی بابا ایک دن نہیں سی گزر جاؤ 3 دن تھی میں گزار لینے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ کہندا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے نو پل تو گزرنا پوے گا میں رونا گناہاں دیا پنڈا چک گئے میرے غلام کیویں گزرن گے اپنے بابا نو روندیاں ویکھے آؤ عرض کر دیو بابا روو نا اللہ نال میں آپ ہی گل کر لینی اپنے بابا دے سینے لگ گئی فرما دیا ابو بکر جی میرے بابا بڑا روندے نے دسو میرے بابا لکھی کرو گے فرمایا سیدہ وعدہ کرنا اس ویلے تک میں جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جاؤ فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے فرمایا زہرا وعدہ کرنا میں جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جاؤ فرمان لگی وے میرے او پترو دسو نامے لکھی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اسی جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جاؤ سینے لگے فرمان لگیاں بابا رونا وعدہ کرنی آؤ جنت نہیں جاواں گی جب تک امتیاں اور تک پل صراط نہ گزر جاؤ میرے نبی بھی رو رہے سیدہ بھی رو رہی صحابہ بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ کہندا فاطمہ نو چپ کرا لو ساڑھے کلو حسین دی امی روندی نہیں ویکھی جاندی اللہ نے فرمایا کملی والے آؤ جی میں قیامت نو فاطمہ آکھے گی اسی ہوئی کر لواں
قیامت نو جویں حسین دی امی آکھے گی اسی اوویں ہی کر لواں کہ اچھا مسلمان دی بیٹی تیرے تے محمد دی بیٹی دا رنگ چڑھ جائے تیری زندگی دیا راتاں اونج گزرن جویں محمد دی بیٹی دی گزرتی رہی یاد رکھیا جی جڑے چور تے ڈکیت پیدا ہوندے نا انہاں دی وجہ ماں ہے کدے ماں ہوندی سی جڑی سحری ویلے اٹھ کے نالے تہجد دی نماز پڑھدی سی تے اس کھدر دی چادر والی ماں نے نا تہجد پڑھ کے نالے پتر نو دودھ پلانا تے نالے لسی رڑکنی تے نالے پورا سپارہ پڑھ جانا تے نالے محمد تے درود پڑھی جانا تو جڑا بچہ دودھ پیندا ہوندا سی نا وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی جدوں دی کھدر دی چادر والی ماں ٹر گئی اج پتر ڈکیت پیدا ہو گئے کدے او پردے والی ماں تے کونڈ والی ماں کدے واپس آ جائے نا چلو فرید تے دوجا نہیں ہونا فرید دا کوئی غلام تے آوے ہی آوے او ماں تے واپس آ جائے کدے او ماں تے واپس آوے جڑی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی چادر دی وارث آ نوجوانوں کائنات دے اندر کسے بیٹی نو اپنے باپ نال تے کسے باپ نو اپنی بیٹی نال اتنا پیار نہیں جنہ محمد نو بیٹی نال سی یہ تو کئی گھنٹے درکار نے میں دیتے گفتگو کرا مگر آؤ قاری صاحب کہہ رہے میں تے چھوڑن لگا سا قاری صاحب کہہ رہے سیدہ زہرا پاک دا وصال تے 4 وصیتاں ضرور سنا دیو جدو نبی کریم نے دنیا تو پردہ فرمایا نا تے دنیا اجڑ گئی حدیث پاک چاہتا جدو سرکار دا وصال ہویا جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے جڑے بیٹھے سن انہاں تو اٹھے ہی نہ جاوے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے کہ جوان پتر جا کے کہندا ابو جی کملی والے دنیا تو پردہ کر گئے صحابی نے مڑ کے پتر والے بھی نہیں ویکھیا تے آسمان والے ویکھ کے کہنے لگے جے ماہی ٹر گیا تے ربا میں تیریاں اکھیاں دا کرنا بھی کی ہے نہ اکھیاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے ہور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے اکھا تو نبی نہ ہو گئے کئی صحابہ حضور دے وصال دی خبر سن کے فوت ہو گئے بچھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے نوجوانوں حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ مدینے دی گلیاں چ روندے پھردے چھوٹے چھوٹے بچوں نو سینے لگا کے فرماتے ہیں کدھر حضور نو ویکھیا جے سرکار دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماتے ہیں جے کسی نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے میں بڑا اداس ہاں نبی تو حضرت سیدنا صدیق اکبر سارا دن باہر گزاردے نے شام ویلے روندے گھر آ جاندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزاریا جے رو کے فرماتے نے سارا دن مدینے دے باہر کھلو کے راواں ول ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے اسے رستے چ میرا ماہی واپس آ جائے نبی کریم جڑی اونٹنی تے سفر فرما دے سن او اونٹنی 3 دن نبی کریم دی قبر انور تے بیٹھی رہی غضبا حضور دی اونٹنی دا نام نہ کھاندی تے نہ پیندی سرکار نظری نہ آئے تے انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی سرکار دا گدا یا فور جدے تے حضور سواری کر دے 3 دن مدینے دی گلیاں چ بے زبان پھردا رہیا کسے نو پوچھ نہیں سکدا کہ حضور کتھے گئے نے تے مدینے دی گلیاں چ سرکار نو ڈھونڈدا رہیا کملی والے نظری نہ آئے تے مدینہ دیا دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی بورے والا تے قرب و جبار تو آن والے جے غلاماں تے جانوراں دا آ حال نبی دی بیٹی دا کی حال ہویا ہوے گا حضرت سیدہ فاطمہ الزہرا نبی کریم تو بعد 6 مہینے زندہ رہیاں وہ 6 مہینے آپ نو کسی نے چپ کیتا نہیں ویکھیا دن بھی رونا تے رات بھی رونا اور یاد رکھیے گا حضرت سیدہ فاطمہ الزہرا کو دنیا تو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جو دنیا تو پردہ فرمایا اس ویلے آپ کی عمر مبارک 24 یا 25 سال سی این جوانی سی حضرت سیدہ فاطمہ الزہرا دی کہ آپ نے دنیا تو جامد بھی اور کوئی وجہ نہیں کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہو گیا دن بھی رو دیا رات بھی رو دیا ایک دن مدینہ دی عورت اکٹھی ہو کے آ کے کہہ لگی یا فاطمہ یا صبح رویا کرتے یا رات رو لیا کر سیدہ تیرے رومان نل کسی دن سارے کلیجے پھٹ جانے نے کہتے تھے آرام کریا کرو تے رو کے فرما دیا آرام کتھو لے کے آما جنہاں نو ویخ کے آرام ہوتا سی وہ محبوب ہی ٹر گئے جنہاں نو ویخ کے چین ہوتا سی وہ ماہی چلے گئے نے ان میں کتھو آرام لے کے آما عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے ٹر گئے نے
دلدار دلان دے پتنوں چھکے مہارا اجڑی بستی نظری آبے ایک کنڈ دیتی جدی آرا 6 مہینے گزر کے رمضان شریف دا مہینہ آیا مولا علی فرماتے نے میں گھر آیا دیکھے آج 6 مہینے دے بعد سیدہ اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیا نے پترانو غسل پہیاں کرا دیا نے پترانو کھانا بھی آپ کھلا رہی ہیں مولا علی فرمان لگے زارا میں بڑا راضی ہوں اج تو آڈی طبیعت سب لگئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئی ہیں اچانک طبیعت نسازی ہو گئی فرما دیا مولا علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجے آجے نہ دو ضروری گلہ کرنی آنے مولا علی فرمان لگے پترو جاؤ جا کے نانے دے روزے تے مالی دعا کر کے آؤ دوے پتر روندے باہر نکل گئے سیداؤں نے مولا علی دی گودی جو سر رکھے آؤ کہ رو کے فرمان لگیا مولا علی اجی ابھی رات ویلے میری روندیاں ہی آنکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نے جب مارے آؤ عرض کر دیا بابا یہ نالج نہیں خریدا عرض کر دیا بابا میں تینہیں بھی رونی ہے رات بھی رونی ہے میری ماں بھی کوئی نہیں تسی بھی ٹر گئے ہو میرا تبیر بھی کوئی نہیں عرض کر دیا بابا میں چھپ بھی کوئی نہیں کرانا والا بابا میرا دل نہیں لگتا ہو یا تے زارا کو لے آ جاؤ یا زارا نال لے جاؤ میں اپنے بابا نے جب مارے آؤ اس سپنے اندر میرا ماہی ملے کہ میں گل وچ پا لیا ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا عرض کر دیا مولا علی میرے بابا نے سینے نہ لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگتا دل میرا بھی نہیں لگتا فرمایا بیٹی تیاری کر لے نہ سارے نبیاں دی روح لے کے تیری روح دا استقبال کرنا آیا ہاتھ جوڑ کے فرماؤں لگی علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کرٹر چلی مولا علی دی چیخ نکل گئی فرمان لگے زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جاؤں دیا گلا نہ کر گلے جا پھٹ جائے گا فرمانی علی کی کرا میرا بابا بغیر دل نہیں لگتا ہاتھ جوڑ کے فرمانی علی ٹر چلی آؤ میری 4 وصیتاں پوریاں کر دے آجے نوجوانوں گلے جا پھٹ جاندہ پہلی وصیت بے لایا ہاتھ جوڑ دیا فرما دیا علی ٹر چلی علی تو آلے بچیاں دی ماں زندگی کٹھے گزاری ہے کٹھے غلطی ہوئی ہوئے اپنی فاطمہ نو معاف کرے آجے دیکھ نبی دی بیٹی دا یوسفہ بیش عرض کر دیا علی ٹر چلی کدے خدمت کتائی ہوئی ہوئے اپنی فاطمہ نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے نہ سنی نہ ہوئے معاف کرے آجے فرما دیا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی نہ سمجھ کے معافی نہ دے مینوں محمد بھی سمجھ کے معافی دے دے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زارا میں بڑا راضی ہوں پھر ہاتھ جوڑ کے فرما دی علی ٹر چلی مینوں کسے کدے نہیں ویکھیا میرا جنازہ رات نوں لگے جایا جے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے جدوں تیسری وصیت دا ویلا آیا نوجوانوں سینہ پھٹدا ہے فرما دی علی ٹر چلی
جنہ دیاں باواں بچپن چ ٹر جاندیاں نے اوہ اولادا نکراں چ بیٹھ کے روندیاں نے او دیاں دیواراں تے لگ کے روندیاں نے علی ٹر چلیا میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب دا خیال رکھیا جے میری زینبینا دا خیال رکھیا جے میری کلثوم روے نا نوجوانوں اج جنہ دیاں ماواں ٹر جاندیاں نے او ساری زندگی دیواراں نال لگ کے روندے نے عرض کردیاں علی ٹر چلیاں کل تسا میرا جنازہ پڑھنا ہے پتہ نہیں کو بیڑا صاف کرے یا نہ کرے میں جاندی واری بیڑے دی صفائی کر چلی اینا دیا بالا چ کربلا دی دھوڑ پینی ہے میں جاندیا غسل کرا چلیاں پتہ نہیں کھانا کہ نہیں میں انہوں کھانا کھلا چلیاں علی میرے بعد انہوں رون نہ دے آجے مولا علی روئی جا رہے فرما دینے زارا اے تیری نہیں میری بھی اولاد ہے جدو چوتھی وصیت ویلا آیا فرما دیا علی ٹر چلی زندگی کٹھیاں گزری ہے علی بچیاں دی ماوار علی مینوں بھولنا جایا جے میری قبر تے اوندیاں جاندیاں رہیا جے مولا دی چیخ مار کے رو پے فرمان لگے زارا تو نبی دی بیٹی میں فقیر جیا بندہ ساؤ تیریاں خدمتاں نہیں کر سکے آؤ زارا مینوں معافی دے دے جدو بابل کھل جائے میرا بھی سلام کہہ دیویں نبی نو علی دیاں شکیتاں نہ لائی مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی آؤ ادھر امام حسن حسین روندے آگئے ایک کہن لگی اماں اجے جائینا مولا علی نے فرما پتر روندے کیوں آؤ عرض کی دی نانے دے رو دے تے جا رہے ساؤ دو سونیاں شکلہ نظر آئیوں انہاں آکھے پتروں جلدی جاؤ ماں بیخ لو ماں ٹر چلی جائے اگلا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی نبی تواڈی ماں پھرون لین آئے آؤ دعا پتروں نے ماں دے قدمہ تے ہونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی یادا فرما دینے ماما والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے فرمایا ماما والے رو رو آتے چھپے کر جا دے بچہ گرمیاں دی دوپہر ویلے ستا ہوئے نا تے ماں پتر تے پھٹیا پرانا تے گندا جد دوپٹا دے دے تے بچے نے جو لگدا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی مویاں ماواں والے رو رو آپ ہی چپ کر جاندے میں تے جدو بھی ماں دا ذکر چھوڑیا میں 90 سال دا بابا بھی اونجی روندا ویکھیا تے میں 6 سال دا بچہ بھی اونجی روندا ویکھیا ماں دی اونجی 6 سال دے بچے نو لوڑے تے اونجی 90 سال دے بابے نو لوڑے نوجوانوں سید کائنات 3 رمضان المبارک نو اس دنیا چ اس واسطے بھی سال کر گیا کہ اپنے بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہو اتنا پیار سی رسول عربی دا اپنی بیٹی نال تے بیٹی دا اپنے بابا دے نال میں اج دی منتظمین محفل اسماح والے مبارکہ دے انعقاد تے مبارکباد بھی پیش کرنا حسین انتظام کیتا حسین لوگ تشریف لے آئے تھے حسین ذوق تے روحانیت والی محفل اللہ کریم قبول فرمائے آئندہ سال اللہ اس تو بھی بڑھ چڑھ کے محفل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین